بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کیا حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسیں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستیاں دے، سب نوں اپنے کم وچ کامیاب کرے۔ جو مسلمان بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جو بے اولاد انہاں نوں اولاد دیوے، جو بے گھر اللہ پاک انہاں نوں گھر دیوے، آمین۔ جی بسم اللہ، اپنے کم تے آ گئے آں۔ اسیں کم کیہڑا کرنا ہے؟ اسیں تل وڈھنے نیں تے بندے وی فی الحال اجے تیکر اسیں تن ہی آئے آں، ہک مائی ہے تے دو اسیں میاں بیوی آں۔ باقی جیہڑا نا اجے دو بندے جیہڑے نیں انہاں نوں فون کیتا تے اوہ کوئی نہیں فی الحال اجے آئے، آہندے سی پٹھے پُٹھے اسیں پا کے آواں گے۔ تے آن کے بہہ گئے آں ٹھنڈیاں چھاواں تے، ٹائم نال وی چاہ چوہ پیتی ہے، اللہ نوں یاد کر کے، گاں دھار کر کے، نماز پڑھ کے تے اپنے کم تے آ گئے آں۔ تے ماشاءاللہ بہت پیارا باغ ہے۔ میں آکھیا میں اپنے بہناں بھائیاں نوں باغ وکھا لواں۔ تے وچ انہاں لائی ہے جی سبزی۔ سبزی کی لگی ہے جی؟ پالک۔ چیک کرو، چھوٹی چھوٹی پالک ہے، وچ گھاہ بہت ہی ہویا ہویا، پالک بالکل ہی تھوڑی تھوڑی ہے۔ سیاڑ نہ کڈھ کے تے وچ نہ پالک لائی۔ چیک کرو کیسی ہے، ماشاءاللہ باغ بڑا پیارا ہے۔ کنو ہے، ایہہ کنو دے ہن بوٹے تے ایہہ اگے آ گئے فروٹر دے بوٹے۔ ویکھو، فروٹر تے بالکل ماشاءاللہ تیار ہے۔ تے موسمی چیک کرو، موسمی ماشاءاللہ بہت ہی ہن پیارے۔ تے باقی آ وچ جیہڑے نیں کنو دے لگے نیں بوٹے۔ ایہہ ڈبل ڈبل فصل لاندے نیں ساڈے پاسے لوکی۔ چیک کرو کڈا ماشاءاللہ پیارا۔ اللہ پاک انہاں دے نصیباں چ کرے جنہاں دا ہے باغ، بہت ہی پیارے نیں۔ بس ہور نا تقریباً 15-20 دناں تیکر انہاں دی کٹائی شروع ہو جانی ہے مسمیاں دی۔ تے کنو اجے تیکر لیٹ ہی ہن۔ وچ فروٹر وی لگے نیں۔ ایہہ فروٹر جی، فروٹر دا بوٹا ہک ادھا ہی ہے بالکل، دو تن لگے نیں چھوٹے چھوٹے۔ ایہہ ویکھو، باقی خالی کھلا سارا بوٹا ہی۔ اتے ولاں ویکھو کنیاں۔ کیونکہ جدوں ایہو جیہا گند اتے چڑھ جاوے نا، فیر ایہہ بوٹے نوں خراب کر دیندا ہے۔ تے اوہ اگلے پاسے امرود وی لگا ہویا۔ چیک کرو، آہ تل ہن جی، 3.5 کلے ہن تے جیہڑے اسیں وڈھنے نیں۔ اوہ اگے جیہڑا درخت کھلا نا، اوتھوں تیکر اسیں جانا ہے۔ آہ سارے کر کے اسیں وڈھنے۔ فی الحال بندے اسیں کم ہے۔ اللہ کرسی جے دو بندے اوہ نال رل گئے تے فیر تے اسیں تناں چونہاں دناں چ وڈھ جاواں گے 3.5 کلے۔ تے آہ ہن بوٹا جیہڑا نا سارا بیکار ہو گیا، پتہ نہیں بیماری پے گئی کہ نہیں۔ آہ ہن صحیح کھلا گیا، کہندے تے پھلیاں جیہڑیاں بالکل تھوڑیاں، پھل بالکل تھوڑا لگا ہے۔ تے جو انہاں دی قسمت برات ہے، اوہ نکل آسی۔ ماشاءاللہ تل ایڈے ماڑے وی نہیں ہے، گزارا کرن والے۔ جامنوں دا بوٹا ہے، ماشاءاللہ بہت پیارا وڈا بوٹا ہے۔ تے خاوند میرا تے سوں گیا ایتھے آن کے، کپڑا تان کے۔ کی تسی آکھیا ماسی؟ ماشاءاللہ، میری نسوار ہی وچ ہے۔ اچھا، چلو۔ ماسی پٹھان ہے۔ نسواراں کھاندی۔ باغ دی بیماری واسطے انہاں دوائیاں ویکھو کیسیاں ٹنگیاں ہوئیاں۔ چیک کرو۔ میں تاں نیڑے نہیں جاندی، اوہ وچ نظر آندیاں پین مکھیاں۔ ساریاں میرے پچھے لگ جان۔ ایہہ سفید جیہی جیہڑی دوائی ہے نا۔ اوئے ہوئے ہوئے، بہت زیادہ وچ مکھی ہے۔ ساری بیماری مکھی والی ایہدے وچ ہی ہوندی۔ مکھی ایتھے ہی وچ آ کے نا تے مر جاندی۔ ایہدی خوشبو تے ایتھے ہوندی، جدوں ایہدے کول آ جاندی اس ٹائم ایہہ مر جاندی مکھی۔ کہ اللہ پاک اوہدی زندگی کرے تے اللہ پاک اوہنوں تندرستیاں دے تے اوہدی بچی نوں اللہ پاک تندرستیاں دے۔ اوہنوں تقریباً اج 4-5 دن ہو گئے سن، تاں آہندی سی کہ مینوں نا تل جیہڑے نا وچوں کڈھ کے وکھانے نیں۔ تے میں اس بہن واسطے تل اتھے وچوں آئی آں ویکھن کہ سکے جیہڑے بوٹے نا، انہاں نوں وچوں ویکھ کے تے توڑ کے باہر لے جانی آں۔ اوتھے چل کے میں اپنی بہن نوں سارا کجھ وکھانی آں کہ اوہ وچوں کیویں نکلدے نیں یا کیویں نہیں نکلدے۔ مینوں لگدا جیہڑے وچ سکے بوٹے انہاں چ تاں دانا ہے ہی کوئی نہیں نظر آندا۔ بیکار ہی ہے۔ کھارے نال بیماری لے گئی۔ چیک کر لینے جے وچ کوئی دانا نکلے۔ بالکل بیکار۔ اک بوٹا تاں نظر آ گیا۔ لو جی، میں دو بوٹے لئے ہن پٹ، ایہناں دے وچوں ہن کڈھنے آ چل کے بی۔ اپنے خاوند نوں آکھیا چیک کروا، ایداں نہیں، پھلی نوں وچ پھڑ کے ایتھوں۔ ایہہ ویکھ کے نا۔ نہیں، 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 ایداں نہیں کرنے۔ تل نکلدے نیں پئے ویکھ۔ تل تاں نکلدے پئے نا۔ اچھا، اونج وی کھانے۔ اونج وکھانے نا۔ ادھر کر۔ لو جی، اس طرح۔ آ دیکھو جی۔ ایہہ چیک۔ اس طرح پیدا ہوئے نیں وچ۔ اللہ پاک نے ویکھو کیسے نظام لائے نیں۔ ماشاءاللہ، لین دے وچ۔ ایہہ ہن تل بالکل تندرست ہے۔ ایہہ ہے نا، ہن سویر the time ہے، تریل پئی ہے۔ تریل پئی تاں واسطے نا چیڑے جیہے ہوئے کھلے۔ جے اگر آہندے نیں ماڑی دھپ لگی تے فیر تاں وچ ودھیا نکل جان۔ ہاں۔ اک ہور پھلی توڑو۔ ایہہ ویکھو۔ بند اس طرح ہوئے ہوندے نیں تے فیر ایہناں نوں نا کھول لئی دا ہے۔ جے ایہہ اونج وی آپے ہی کھل جاندے نیں۔ نہیں، جدوں ایہنوں لگنی نا دھپ، ہاں جی۔ اودوں ایہہ جیہڑی ہے نا، ایہنے اتاں چکیا جانا ہے۔ ایہہ ایداں سی نا، ہاں جی۔ ایداں ایہنے انج ہو جانا ہے۔ صحیح۔ فیر ایہنے آپ ہی چڑھ جانا۔ ہن ایہہ ویکھے نا، ایہہ اوکھے نکلدے نیں۔ فیر نہیں تے انج ہی صرف کرنے الٹا تے اوسے ٹائم نکل جاندے۔ ہاں جی۔ ایہہ چیک کرو۔ لو جی، کیسے نیں؟ چل، اک ہور پھلی توڑو نا، کوئی تسلی نال تے ویکھے گی نا میری بھین جھٹ بہہ کے۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ پہلاں تاں بالکل ہی منہ ایندا بند ہے، ماڑا جیہا ہی کھلیا ہویا، ٹھیک ہے، ہن اینوں کھولو فیر۔ نہیں، ایہہ ویکھے نا، ہن ایہہ ہے نا، ایہہ کچا ہے۔ ہاں جی، ایندی ایہہ چیک کراؤ۔ ایہدا منہ بالکل ہی بند ہے، ایہہ نہیں کھلا۔ ہاں جی۔ ٹھیک ہے، اینوں جدوں لگنی نا ہن دھپ، اینوں وڈھیا جانا۔ ہاں جی۔ فیر ایہنے کھل جانا ایداں۔ صحیح۔ ٹھیک ہے، ایہہ چیک کرو۔ ایہہ ہن نہیں نکلدے۔ ایہہ ویکھو۔ بہت اوکھے باہر آ رہے۔ ہن میں ایہہ کچا تہانوں چیک کرانا۔ ایہہ ویکھو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دانے نال تے بھریا پیا۔ آہو، دانے پورے نیں۔ ایہہ چیک کرو جی۔ ایہہ ویکھو۔ آہو۔ ایہہ میعاد ایندی پوری ہو گئی ہے۔ اچھا۔ یعنی کہ ہن اوہ جیہڑے سک گئے نیں۔ ہاں جی۔ ایہہ سکے، اوہ بوٹے نوں اوہ تھلے وکھاواں نا۔ ایہہ مڈھ۔ ایہہ چیک کرو جی۔ اینوں پئی ہے بیماری۔ ہاں، تاں ایہہ خراب ہو گئی۔ ایہہ نظر آ رہیا ہونا۔ ایہہ اُتے ویکھو، ایہہ ڈاہنی اُتوں ٹھیک ہے، ایہہ تھلیوں ایتھوں بیماری پئی، اینوں مڈھ چوں بیماری پے گئی۔ ایس نوں وی چیک کرو۔ ایہہ بیماری پین نال ایہہ بوٹا سک گیا۔ تاں ہی فیر تل وی تھوڑے نا۔ ٹھیک ہے، ایہہ حساب کتاب جی۔ تے باقی چلو فیر جھاڑ کے ہی دکھاواں گے اپنی بھین نوں۔ بھین نوں وکھاواں گے انشاءاللہ اگے فیر جدا۔ جیندا ہی کم کیتا آپاں کر لواں گے۔ کسے دا ناں ہی کیتا کہ دو بوٹے آپاں اوہناں کول لے کے جھاڑ لواں گے اوتھے اوہناں دے کول، باقی جیہڑے تل اوہناں دے دیواں گے بھئی چلو اسیں تہانوں فری کھاتے دو بوٹے جھاڑ دینے آں۔ ایہہ وی ٹھیک ہے۔ ہاں۔ ایہہ ویکھو نا ہن تل کنے خراب کر لئے۔ کوئی گل نہیں، اکٹھے کر لو۔ ایہہ ہن میں کھا لاں؟ آہ، کھا لو، چنگے ہوندے نیں۔ ایہہ بہت گرم ہوندے نیں۔ ایہہ چیک کراؤ جی۔ ماشاءاللہ، کڈا پیارا ایہناں the colour ہے نا۔ ہاں۔ جی بسم اللہ، لیبر تے ساڈی آئی نہیں، تن بندے آ ساں، بہہ کے تے ہن گھر ٹر چلے آں، کیونکہ گھر اج لگنا سی مستری وی، تے اسی آکھیا چلو فیر اوہناں دا روٹی پانی بنانا سی، تے اسی آکھیا چلو ٹھیک ہے۔ اوہ فیر نال دیاں نوں فون کیتا، اوہناں آکھیا صبح اسی ساں بھئی اج ساڈے کول ٹائم نہیں، تے اسی چھڈ کے تے ہن اسی واپس گھر جا رہے ہاں جی۔ چلو جی۔ جی، السلام علیکم۔ میں اج آیا اپنی بھین دے گھر تے کافی دناں توں نا ساڈی ناراضگی چلدی سی پئی تے لوکاں دی وجہ توں بندے دے ذہن چ غلط فہمیاں ہو جاندیاں نیں، ایسی ہور کوئی گل وی نہیں۔ تے اوہ کی سیانے آہندے نیں نا، جتھے خون دی کشش ہووے نا، اوہ فیر بعد وچ وی کھچ پیندی۔ تے کافی دناں پچھوں میں اپنی بھین دے گھر آیا جے۔ تے بیگم صاحبہ وی بڑی پریشان ہے۔ ادھر چیک کرو کھاں جی۔ ہاں جی بھائی جی، تل تاں نہیں وڈھے گئے تے گھاہ وڈھن لگے آں۔ تے گرمی بہت ہی زیادہ آ، مکی دے وچوں گھاہ وڈھدے پئے آں۔ میں آکھیا چلو گاں واسطے تاں لے جائیے۔ تے تل کیوں نہیں وڈھے، اوہ تہانوں دسنے آں جی۔ تل نہیں وڈھے گئے کیونکہ لیبر نہیں سی آئی، دوسرے نال دے بندے کوئی وی نہیں آیا۔ تے فیر اساں آکھیا جی اسی تن بندے کی وڈھاں گے، صبح تیکر ویکھنے آں، جے دوجے آؤندے نیں تاں ٹھیک ہے، نہیں تاں اوہناں نوں کہنے آں بھئی تسی کرا لو، چلو اوہناں نوں بندہ تاں نہ ذلیل کرے۔ بس فیر ایہی حالات ہے۔ اصل وچ نا یقین کر جو کہ ایتھوں دا اک رواج بن گیا وی مزدوری نہیں دینی ٹائم تے۔ تے اگر کسے نوں مزدوری نہیں ٹائم تے دینی تے اوہنے کم کی کرنا ہے؟ اک بندہ ہے مزدور، اوہ سجی دیہاڑی کر کے شام نوں اوہی جیہڑی کرنی ہے نا، اوہی کھانی ہے۔ ٹھیک ہے، ہور کوئی وسائل نہیں۔ تے دسو بھئی جیہڑے بندے نے کوئی 15-20 دن یا 10 دن کم کرنا ہے تے اوہدی مزدوری نہیں لبھنی تے اوہنے کھانا کتھوں ہے؟ اوہنوں اس کیتے دا کوئی مفاد ہے؟ اصل وچ گل ہے جے، ہور کوئی نہیں گل۔ بندے بڑے ہوندے نیں، لیکن اگوں پیسے نہیں ملدے، مزدوری نہیں ملدی۔ 6-6 مہینے، سال سال ہو گیا۔ یقین کر جو، کئی ایسے بندے نیں جنہاں نے ہجے تکر نہیں مزدوری دتی۔ ٹھیک ہے، اور سانوں ویکھدے وی ہے نیں اوہ ویڈیو، ایہہ نہیں جو نہیں ویکھدے، اوہ سارے ہی ویکھدے نیں تقریباً۔ ایتھوں جنے نیں ساڈے نا نیڑے نزدیک والے، سارے ہی ساڈے ویڈیو ویکھدے نیں، لیکن فیر وی اوہناں نوں خیال نہیں ہوندا۔ چلو کوئی نہیں، اللہ پاک اوہناں دا وی بھلا کرے تے اللہ پاک اوہناں نوں ہور بہتا دیوے تے اللہ پاک اوہناں نوں ہور توفیق دیوے کہ چلو کسے مزدور دی مزدوری جیہڑا نا رلا رلا کے دیون دی۔ اسی تے اینی کر سکنے آں، ہور بھائی اسی کی آکھ سکنے آں اوہناں تے؟ کوئی نہیں، دعا ہی دینی چاہیدی ہے۔ اونج ویسے مذاق کردا پیاں۔ تے چلو نہیں دیندے تے کوئی نہیں، اوہناں دی مرضی دی گل ہے، کسے دا زور نہیں، لیکن اسی بد دعا نہیں دے سکدے کسے نوں، چاہے جداں دا وی کوئی ہے نا، اوہنوں دعا ہی دینی چاہیدی، بد دعا نہیں دینی چاہیدی۔ تے گرمی بہت ہی زیادہ ہے، بے حد گرمی ہے۔ تسی چیک کر رہے ہونے، اینا پسینہ آیا جے۔ تے حالانکہ ایہناں دناں چ نا موسم اگے ٹھنڈا ہو جاندا سی، ہن رات نوں وی بڑی گرمی تے دن وی۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر کرے، اللہ پاک ساریاں تے حفظ و امان وچ رکھے اللہ پاک۔ تے باقی سارے بھین بھائیاں دا بے حد شکریہ جیہڑے ساڈی ویڈیو نوں ویکھدے نیں، پورا واچ کردے نیں۔ دل دی اتھاہ گہرائیاں توں شکریہ ہو گیا سارے بھین بھراواں دا۔ تے بیگم صاحبہ وی نال لے آندے ڈاہنیاں۔ ہاں جی، چلیے۔ چلو جی، بکرے واسطے مٹھ بنا لئیے۔ اچھا جی۔ بکرا فیر بھکھا نہ رہوے۔ ہاں جی، بھائی جان، دعا کر دینی، کیونکہ ساڈی نا زندگی دی پہلی قربانی واسطے اساں ایہہ بکرا رکھیا۔ زندگی دی پہلی قربانی۔ تے اللہ پاک ہر نوں توفیق دیوے، ہر نوں ہمت دیوے۔ تے گھر واپس آ گئے آں تے تقریباً 10 وج چلے تے روٹی اجے صبح دی اسی ہن کھانی ہے۔ تے آئے تے ماشاءاللہ مستری ساڈے لگے نیں تے اوہناں واسطے دوپہر دا روٹی پانی میں کرنا ہے۔ جے تیکر میں فی الحال پہلاں روٹی میں کھا لواں، کیونکہ اوہناں دا ناشتہ اگے اوہناں کرا دتا ہویا سی۔ تے ہن 12 وجے دی روٹی بنا کے اوہناں نوں کھوانی ہے۔ تے لکھ لعنت ہے۔ پکھے لا کے دتے ہوئے نیں، ساڈی چھوٹی جیہی بیٹری اوہدے تے، چیک کرو۔ بھائی احمد نے لایا کہ جتھے زیادہ بجلی استعمال سی، اوتھے اوہناں نہیں لائی، چھوٹی جیہی بیٹری تے لے کے اینی گل جیہڑی اوہنوں وی نہیں برداشت ہوئی ہے۔ چیک کرو، مستری لگے نیں سارے۔ جی، کیونکہ خاوند میرا وی ایتھے بیٹھا سی۔ تے سبزی میں کی لیاندی تہانوں وکھانی آں۔ ادھا کلو گھیو لے کے آئی ہاں جی، کیونکہ فیر اینی جے نہیں سی فی الحال گنجائش۔ کوئی مٹر لیاندے نیں تے آلو لے کے آئی ہاں، مسالہ لیاندا، ٹماٹر لیاندے نیں۔ تے میں کہیا چلو سالن روٹی بنا لئیے ٹائم نال۔ بچی چیک کرو، بھانجی اے میری، تے ایہہ مینوں کہندی اے، "ماموں، توں مینوں کدی بلایا نہیں اے۔" کیوں ذکریٰ؟ منہ اُتا کر کھاں۔ میں کدی نہیں بلایا تینوں؟ بلاندے نیں، پر جیویں ماما بابو ہور مذاق کیتی رکھدے، اس طرح تساں کدی نہیں۔ اچھا، اچھا، اچھا۔ او ہر ٹائم ایدوں آندے تاں وی ہسدے اگوں آ جاندے، تاں وی ہسدے بلاندے اگوں آ جاندے۔ تے میری دھی، میں کدی تہاڈے نال کدی کوئی غصے والی یا گلے والی گل کیتی؟ ہاں، تے فیر؟ بس ایہہ ڈر آ کہ مینوں بلاندے کوئی نہیں۔ کملی دھی۔ نہیں، میں جیہڑی وی تہاڈے نال مثلاً مت دی گل کرنا، ہور اس توں اُتے تے نہیں کدی کیتی۔ گاڑی نوں آہندی اے، تیرا پیو کبڑیل اے، میں تاں ڈردی ہونی بلینے۔ کملی دھی، نہیں، کبڑیل اے، میں غصے والا نہیں میرا پتر۔ غصے والا نہیں میں، کسے نال ہی نہیں میرا پتر، میں کسے نال ہی نہیں غصہ کردا تے۔ بابو اے، تاؤ اے، او جے تھلے نوں پتی نوں آ کے بلائیندے تاں تے آہندا اے کیا؟ نہیں میری دھی، میں غصے والا کوئی نہیں۔ تے کوئی نہیں، میرا تسی دھیاں نیں، پانی دیاں دھیاں ہوندیاں نیں۔ تے کوئی نہیں، کسے چیز دی لوڑ پوے نا، توں مینوں بالکل دسنا میرا پتر، ہیں؟ سڑی اے، اینی ساڑنی آئی۔ نالے میٹر نے۔ نہیں، کوئی نہیں، میٹر کوئی نہیں، اسی سر نال آئے گئے آں۔ ٹھیک اے نا میری دھی؟ اچی بول۔ ہاں۔ شہرانی ویکھو، ماشاءاللہ سوں رہن، چھت والا پکھا چل رہیا اے، سوں رہن موجاں نال اگلے بیڈ تے۔ تے میں ہن بسم اللہ پڑھن لگی ہاں سبزی نوں۔ سب توں پہلاں سبزی بنانی اے۔